اچھا سر جی، ایتھے ریلوے انٹرویو چل رہیا اے؟ جی۔ اچھا سر جی، میں نا ایتھے انٹرویو دین لئی آیا میں۔ اوکے، میں تیرے کول سوال پچھنا، توں سوالاں دے جواب دین واسطے تیار ایں؟ جی سر۔ اک ای ٹریک تے دو ٹریناں آمنے سامنے آ رہیاں نیں، اوہناں نوں بچاؤن واسطے توں کی کریں گا؟ سر جی، میں نا چینج اوور توں نا ٹریک چینج کر دیاں گا۔ ٹریک دا جیہڑا چینج اوور اے، اوہ خراب آ، تے اگلا لائحہ عمل تیرا کی ہوئے گا؟ سر جی، میں نا لال جھنڈی لے کے نا اوہنوں لہراواں گا ایداں ایداں۔ دونوں ٹریناں دے ڈرائیور تینوں نہیں دیکھن ڈئے، اگلا لائحہ عمل تیرا کی ہوئے گا؟ سر جی، میں شور کراں گا، ٹھیک اے، سواریاں سن لین تاکہ اوہ چین پچھے کھچ لین تے اوہ ٹرین رک جاوے۔ سواریاں نہیں سن سکدیاں تینوں، فیر کی کریں گا؟ ہاں سر جی، فیر اپنی میں پھپھڑ نوں لے کے آواں گا۔ اوہ کیوں؟ سر جی، اوہنوں نا ٹرین آپس وچ وجدیاں نا ویکھن دا بڑا شوق آ۔